جو الزام دیتا جاندا ہے کہ اہل حدیث تے اہل بیت نو نہیں مندے، آل رسول دے منکر نے، اللہ دی قسم ہے اے روئے زمین تے اتنا بڑا جھوٹ ہے جویں کوئی کیڑی نو آکھے اونٹ ہے۔ اے روئے زمین تے اتنا بڑا جھوٹ ہے، اللہ اکبر کبیرہ، کہ اس تو بڑا جھوٹ کائنات دے اندر اور کوئی نہیں ہو سکدا۔ ہاں اے ایت تطہیر دے بارے جو اے بات بیان کیتی جاندی ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر تشریف فرما سی، حضرت فاطمہ آئیاں، حضرت علی آئے، حضرت حسن و حسین آئے رضی اللہ عنہم۔ نبی علیہ الصلوۃ والسلام نے انہاں نو اپنی چادر دے اندر داخل فرمایا اور فرماندے نے اللہم ہؤلاء اہل بیتی فاذھب عنہم الرجس وطہرہم تطہیرا۔ صحیح بخاری دی حدیث ہے، یہ بیان کر کے لوگ آندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے اس حدیث دے اندر اپنی ازواج نو اہل بیت دے اندر شامل نہیں کیتا۔ میرے محترم بھائیو، اے روایت جدوں بیان کیتی جاندی ہے ایتھے بھی بددیانتی کیتی جاندی ہے۔ یہودیاں دی طرح نؤمنو ببعض و نکفرو ببعض، کہ اسی بعض حصے تے ایمان لے آنے ہاں تے بعض دا انکار کرنے ہاں۔ انج نہ کرو بلکہ پوری حدیث تے پڑھو نا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں حضرت فاطمہ، حضرت علی، حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہم انہاں نو جدوں اپنی چادر دے اندر شامل فرما کے تے اے دعا کیتی اللہم ہؤلاء اہل بیتی، اے اللہ اے میرے گھر والے نے، اللہ جی انہاں تو ہر قسم دی نجاست اور غلاظت نو دور فرما دیو۔ جدوں نبی علیہ الصلوۃ والسلام نے ایک کلمات ارشاد فرمائے تو نبی علیہ الصلوۃ والسلام دی گھر دے اندر موجود اس وقت ام سلمہ نے رضی اللہ عنہا فرمان لگیاں اللہ دے بیت، اللہ دے پیارے پیغمبر جی، کیا میں اہل بیت دے اندر شامل نہیں؟ اللہ دے نبی جی کیا میں اہل بیت دے اندر شامل نہیں؟ تو نبی علیہ السلام فرماندے نے انتی علی مکانی کی و انتی علی خیر، اے ام سلمہ تیرا تے اپنا ہی مقام ہے، تو تے پہلے ہی اہل بیت دے اندر شامل ہے، و انت علی خیر، اور اے ام سلمہ تو تے انہاں نالوں بہتر ہے، انہاں نالوں بہتر ہے، انہاں نو تے میں اعزازی طور تے اہل بیت دے اندر شامل کیتا ہے۔ تو میرے محترم بھائیو پتہ یہ چلیا کہ آیت تطہیر دے اندر نبی دی ازواج بھی شامل نے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔